الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم. وقال الله تبارك وتعالى في موضع آخر
اولئک کتب فی قلوبہم الایمان وقال اللہ جل وعلا فی مقام آخر وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ۔ سامعین محترم، قرآن مجید دے تین مختلف مقامات تو اس وقت تلاوت کی گئی ہے۔ اللہ خالق و مالک نے ان آیات دے اندر صحابہ کرام دے ایمان اور انہاں دی شان دا تذکرہ فرمایا۔ اور انہاں آیات دے تحت ہی اج دے اس خطبہ جمعہ دے اندر میں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی شان، مقام، مرتبہ، انہاں دی ایمان دی حیثیت دے اندر کرنا چاہنا، یعنی شان صحابہ بحیثیت ایمان دے متعلق اج دی گفتگو ہوئے گی۔ اور یہ نال نال یہ بھی وضاحت کرانگا کہ صحابہ کرام نو جو اے شان ملیا، مقام ملیا، مرتبہ ملیا، آخر انہاں دے ایمان اندر کیڑی خوبی سی جدی وجہ تو اللہ نے انہاں نو اینی شان دے نال نواز دیتا ہے۔ اور پھر اپنے گریبان اندر بھی منہ پا کے چاکاں گے کہ آ ساڈے ایمان اندر او خوبی موجود ہے کہ نہیں۔ صحابہ کرام دے ایمان دی شان، مقام، مرتبہ اے نالوں بڑھ کے کی ہو سکتا ہے کہ جامع ترمذی دے اندر حدیث موجود، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، فرماندے نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان مبارک تو ایک کلمات سنے، لا تمس النار مسلما رآنی او رآ من رآنی، فرمایا اس بندے نو جہنم دی اگ چھو نہیں سکدی کہ جن ایمان دی حالت دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دے چہرے دا دیدار کر لیا، پھر ایسے حالت زندہ رہا، ایسے حالت موت آ گئی، فرمایا جہنم دی اگ اس مومن نو چھو نہیں سکتی۔ ایتھے ہی بس نہیں بلکہ فرمایا او رآ من رآنی، صحابہ دی شان بحیثیت ایمان اس قدر زیادہ ہے،
فرمایا جن نے میرے صحابی نو ایمان دی حالت اندر ویکھ لیا اللہ نے او دے تے بھی جہنم دی اگ حرام کر دیتی۔ تھوڑی فضیلت ہے، تھوڑا مقام ہے کہ ایک بندے دی زیارت ایمان دی حالت اندر بندہ کرے تے اس بندے تے جہنم دی اگ حرام ہو جائے، صحابی دا مقام اور مرتبہ کی ہوئے گا؟ ایسا مقام، ایسا مرتبہ، ایمان دے حوالے دے نال اللہ دے نبی علیہ السلام دے اے صحابہ اس قدر اچھے درجے تے کہ حالی نبی علیہ السلام دے صحابہ دنیا تے آئے نہیں، جویں میرے پیغمبر علیہ السلام دا تذکرہ آپ دے آن تو پہلیاں آسمانی کتاباں اندر موجود سی، آپ دی صفات دا تذکرہ موجود سی، آپ دی عظمت اور فضیلت دا تذکرہ موجود سی، ایویں میرے پیغمبر دے صحابہ دا تذکرہ بھی اللہ نے پہلیاں کتاباں اندر کیتا ہے، صحابہ دے ایمان نو بھی اللہ نے پہلیاں آسمانی کتاباں اندر نازل کیتا ہے۔ وہ کیسی خوش قسمتی ہے، کیسی خوش بختی ہے، کتنا مقام اور کتنا مرتبہ ہے کہ صحابہ دے آن تو پہلا انہاں دے ایمان دے چرچے اللہ نے دنیا تے روئے زمین تے کر دیتے ہیں، آن تو پہلے ایمان دے تذکرے۔ لیکن اج ویکھ لو محرم الحرام دے مہینے دی آمد اسلامی قمری ہجری سال دا اے پہلا مہینہ اور حرمت والا مہینہ، اس مہینے دے اندر پاکستان اندر ایک گروہ ایسا ہے جنوں جیڑا اپنے آپ نو مومنین تصور کردا ہے کہ اسی مومنین دی جماعت ہاں، اور انہاں صحابہ دے بارے زبان کھولدا ہے کہ جنہ صحابہ دا ایمان انہاں دے آن تو پہلا اللہ نے تورات اور انجیل اندر بیان کر دیتا سی۔ انہاں صحابہ دے ایمان تے بحث کیتی جاندی ہے، انہاں نبی دے جانثاراں دے ایمان تے تبرہ کیتا جاندا ہے، حالانکہ قرآن نے انہاں لوگاں دے ایمان دا تذکرہ انہاں دے آن تو پہلیاں کتاباں اندر ہون دی گواہی دیتی ہے۔ قرآن فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التورات۔ الفاظ تے غور کرے آجے، ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراء لیغیظ بہم الکفار۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔
فرمایا میرے پیغمبر علیہ السلام اور آپ دے صحابہ آپ تے ایمان لے آنے والے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل، اللہ نے انہاں دے ایمان تے تذکرے انہاں دے ایمان تے چرچرے پہلی کا کتاباں اندر تورات اندر اور انجیل اندر بھی کر دیتے ہیں۔ اے پہلی شان صحابہ دے ایمان دی کہ انہاں دے آن تو پہلا انہاں دے ایمان دے تذکرے تے جدوں اے لوگ دنیا تے آئے عملی طور تے انہاں نے ایمان نو اپنایا، پھر اللہ نے انہاں دے ایمان دی گواہی قرآن دے کئی مقامات تے دیتی، انداز بدل بدل کے صحابہ دے ایمان دی گواہی دیتی۔ قرآن فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ کون نے میرے پیغمبر دے صحابہ والذین آمنو، فرمایا او لوگ جڑے میرے پیغمبر تے ایمان لے آئے، وہاجروا تے میرے پیغمبر دے نال ہجرتاں بھی کیتیاں، وجاہدوا فی سبیل اللہ میرے پیغمبر دے شانہ بشانہ کفار دے خلاف جہاد بھی کیتا ہے، کفار دے خلاف قتال بھی کیتا ہے۔ والذین آووا، اور او لوگ جنہ مدینے اندر میرے پیغمبر نو تے میرے پیغمبر دے صحابہ نو جگہ دیتی ہے، وَنَصَرُوا مدینے اندر رہ کے انہاں پورا سپورٹ کیتا ہے، پوری مدد کیتی ہے۔ فرمایا اے مہاجر یا انصار دو ہی گروہ نے نا صحابہ دے، اللہ ہن ڈگری دین لگے نے اولئک هم المؤمنون حقا، فرمایا اے پکے مومن جے، اے کھرے مومن جے، اے سچے ایمان والے جے، جنہ دے ایمان دے حق ہون دی گواہی کائنات دا رب دے دے۔ آج دے کالے لباس والا، کالے دل والا، کالی زبان والا جو مرضی بولدا رہے انہاں تو کوئی فرق نہیں پہن والا، اللہ نے انہاں نو روزے روشن دی طرح آسمان دے ستاریاں دی طرح چمکدا دمکدا بنایا ہے، اور انہاں دے ایمان دا تذکرہ انہاں الفاظ نال کر دیتا ہے، اولئک هم المؤمنون حقا، اے پکے تے سچے تے کھرے مومن نے، انہاں دے ایمان اندر کوئی شک نہیں۔ کتے قرآن کہہ رہے ہیں اولئک کتب فی قلوبہم الایمان، میرے نبی دے صحابہ دی شان بحثیت ایمان اس قدر زیادہ ہے، فرمایا میرے رب نے صحابہ دے دلاں اندر ایمان دیاں موراں لا دیتیاں نے، ایمان دیاں موراں، ایمان دے ٹھپے لگ گئے نے، تے جنہ دے دل ایمان دی مہر دے نال بند ہو چکے نے، اور ایمان انہاں دے دلاں اندر مزین کر دیتا گیا ہے۔ انہاں دے ایمان دی شان کس طرح ہے؟ فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون، فرمایا انہاں دے دلاں اندر ایمان مزین کر دیتا گیا ہے، کفر و فسق نو انہاں دے دلاں اندر نفرت پیدا کر دیتی گئی ہے، ایمان دیاں موراں لگ گئیاں نے، تے مور کدوں لگ دی ہے؟ جدوں ہر چیز مکمل ہو جائے۔ رب دسنا چاہتا ہے نبی دے صحابہ ایمان دے درجات اندر مکمل ہو چکے نے، تے رب نے ایمان دیاں موراں انہاں دے دلاں تے لا دیتیاں نے، ایمان دے معیار اندر مکمل، ایمان دے معیار اندر کامل ترین،
کتے قرآن اس انداز نہ اعلان کرتا ہے ایسا اعلیٰ ایمان. فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا. فرمایا اللہ اینا ایمان والیاں تے راضی ہو گیا ہے، اے اپنے رب تے راضی نے تے اے رب اینا تے راضی ہو گیا ہے. رضی اللہ عنہم ورضوا عنہ. جے اس شان نو سمجھنا ہوئے تے اس حدیث تے غور کرو. میرے پیغمبر فرماندے نے جدو جنتی جنت اندر چلے جائیں گے، رب دیاں جنت اندر اہل ایمان موجاں لوٹ دے ہوں گے. اللہ فرمان گے او میرے جنتیو کسے چیز دی کمی ہے؟ اللہ کسے شاید دی کمی نہیں. ارادہ کرنے ہیں، ذہن اندر خیال کرنے ہیں تے چیز میسر آ جاندی ہے. اللہ فرمان دینے او جنتیو آج دو نعمتاں میں ایسیاں دین لگا جیڑیاں آج تو پہلا توانو نہیں عطا کیتیاں. اللہ او کیڑیاں نے؟ فرمایا ایک میرے چہرے دا دیدار ہے، آج تو پہلا میں توانو اے نعمت عطا نہیں کیتی، تے دوسرا اج دے بعد میں تواڈے تے راضی ہو گیا، کدی تواڈے تے ناراض نہیں ہوواں گا. اے جنت دے اندر جڑی سب تو اچھی نعمت ہے تے سب تو آخر تے جڑی منوں تے تانوں انشاءاللہ نصیب ہونی ہے، اللہ نے اس نعمت دا اعلان صحابہ نو دنیا تے دے کے صحابہ نو جنت دی پہلی خوشبو عطا کر دیتی ہے. دنیا تے صحابہ نال رب راضی نے فرمایا میں راضی ہو گیا. اینا ایمان والے نال ایسی شان، ایسا مقام اور ایسا مرتبہ. کیسی شان ہے، کیسا مقام تے کیسا مرتبہ ہے کہ اللہ نے اونا دے ایمان نو ساڑے واسطے نمونہ تے کسوٹی بنا دیتا ہے. ایسے اعلیٰ معیار تے رب نے ساڑے ایمان دا مطالبہ کیتا ہے تے صحابہ دے ایمان دے معیار دا مطالبہ کیتا ہے. کائنات دا رب ایک چیز دا مطالبہ کر رہے ہیں. ایتھے کوئی صدر کسے شے دا مطالبہ کر لوے، کوئی وزیر کسے شے دا مطالبہ کر لوے، اسی آنے یار او دی کنی قسمت ہے، او دے جناب بھاگی جاگ پہ، او دے پیراں تے او دے زمین تے پیر نہیں لگ دے. میری چیز صدر نے طلب کر لئی، وزیر اعظم نے طلب کر لئی. اور جنوں جیڑی چیز کائنات دا رب طلب کرے، جس معیار تے طلب کرے، اونا نبی دے جانے ساراں دا ایمان کڈا آلہ ہوئے گا. قرآن فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ. اے دنیا دیو لوگو اگر واقعاتاً مومن بننا چاہندے ہو تے میرے نبی دے صحابہ جیسا ایمان لے کے آؤ. کہتے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. فرمایا دنیا والے ہو اگر میرے نبی دے صحابہ جیسا ایمان لے آؤ، اگر اس معیار دے مومن بن جاؤ، فَقَدْ اهْتَدَوْا تے پھر ہدایت یافتہ ہو، پھر واقعاتاً تسی مومن ہو، پھر واقعاتاً تسی ایمان والے ہو. صحابہ دے ایمان نو ساڑے واسطے نمونہ بنایا ہے. آخر اے دی شان دے ملن دی وجہ کی ہے؟ صحابہ دے ایمان اندر وہ کیسی خوبی سی کہ اللہ نے اونا دے اوم تو پہلا اونا دے ایمان دا تذکرہ کیتا ہے. اونا دے ایمان تے مورا لا دیتیاں نے، اونا دے ایمان دی گواہی قرآن اندر دے دیتی ہے. اونا دے ایمان نو ساڑے واسطے نمونہ اور کسوٹی بنا دیتا ہے. آخر او دی وجہ کی سی، خوبی کی سی اونا دے ایمان اندر؟ سب تو پہلی بڑی خوبی ہے سی کہ صحابہ دا ایمان کامل یقین ہوتے سی. صحابہ
صحابہ دا ایمان اللہ اور او دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات اتے سی اینا پکا یقین صحابہ نو اپنیاں اکھاں تے اونا یقین نہیں سی اپنے کناں تے اونا یقین نہیں سی اپنے مشاہدات تے اونا یقین نہیں سی اپنے تجربات تے اونا یقین نہیں سی اپنے وسائل تے اسباب تے یقین نہیں سی جنہ یقین اونا نو اللہ اور او دے رسول دی بات اتے سی اور ایدہ نام ہی ایمان ہے ایک شے ویکھ کے تے پھر میں یقین کراں اینو ایمان تے نہیں نہ کیا جاندا پھر تے میں اپنی اکھ تے ایمان لے آندا ہے میں تے پھر اپنی اکھ نو سچا قرار دیتا ہے نا اللہ اور او دے رسول دی بات نو تے سچا قرار نہیں نہ دیتا ایمان اس چیز دا نام ہے گل سمجھ آئے نہ آئے اکھی ویکھے نہ ویکھے کنی سنے نہ سنے تجربے اندر ہوئے نہ ہوئے جتھے قرآن اور حدیث دی بات آ جائے اوتھے دا پکا یقین بن جائے ایدہ نام ایمان ہے صحابہ اندر اے خوبی بڑی سی ایمان اندر الذین یؤمنون بالغیب صحابہ ان ویکھی چیز تے ایمان بس پیغمبر علیہ السلام دی زبان تو بول نکلن دی دیر ہے صحابہ دا یقین بن جاندہ ذرا مثال دے کے میں صحابہ دے ایمان دی جھلک دکھانا چاہنا اٹھاؤ سنن نسائی میرے پیغمبر علیہ السلام نے ایک دیہاتی دے کولوں کوڑا خریدے ہے کوڑا خریدیا آپ نے تے آپ نے فرمایا میرے کول پیسے نہیں مدینے چل جا کے میں تینوں پیسے دے دیاں گا تے کوڑا مینوں دے دیں اے دیاتی نال چلدا جا رہے ہیں تے رستے اندر دوسرے لوگ بھی اے دے کولوں گھوڑے دے بارے سوال کر دینے گھوڑا بیچنا ہی کی ریٹ لیں گا ہن اے قیمت لائی جاندہ ہے دوسرے انو ریٹ دسی جاندہ ہے تے جیڑی قیمت میرے پیغمبر علیہ السلام نال طے ہوئی سی نا اس قیمت نالوں اس دیاتی نو زیادہ پیسے ملن لگ پینے تے دیاتی آندہ ہے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم گھوڑا لینا جے تے ٹھیک ہے پیسے دیو نہیں لینا تے میں جناب گھوڑا بیچن لگا میرے پیغمبر فرماندے نے او دیہاتی تیرا میرے نال سودا ہویا ہے جدو سودا ہو گیا ہے تے پھر کیوں دوسری جگہ بیچنا ہے تے او پینڈو یہودی سی آندہ اللہ والذی باسکا بالحق والذی باسکا کہن لگا نہیں اللہ دے قسم میں تے توانو گھوڑے دا سودا کیتا ہی نہیں قسم چوک گیا اللہ دی آندہ اللہ دی قسم میں سودا نہیں کیتا ہن تکرار بڑھ گئی میرے پیغمبر فرماندے نے تو سودا کیتا ہے یہودی آندہ ہے تو سودا نہیں کیتا تے یہودی بڑا چاتر سی کہن لگا حلومہ شاہدہ گواہ لے آؤ جے واقعاتاً سودا کیتا ہے اتھے ان ہے ہی کوئی نہیں سی تے ادھروں حضرت خزیمہ بن ثابت رضی اللہ تعالی عنہ جا رہے نے جدو پیغمبر علیہ السلام دا تکرار ویکھے آتے کھڑے ہو گئے آکھن لگے یہودی کی گل ہے آندہ جی تو آڈے نبی آندے نے کہ میں سودا کیتا ہے تے میرا سودا ہی نہیں ہویا تے میں نہ گواہ پیش کرو تے حضرت خزیمہ فرماندے نے میں گواہی دینا واقعاتاً اللہ دے پیغمبر نے تیرے نال سودا کیتا ہے آخر وہ نے گھوڑا بھیج دیتا نبی علیہ السلام نو گواہی جو مل گئی جھوٹا پہ گیا تے بعد اندر نبی پاک فرماندے نے خزیمہ لیما تشہدو دس گواہی کیویں دیتی آ تو تے اتھے موجود ہی نہیں سے ہن نبی دے جانثار دا ایمان ویکھے آجے آندے نے تصدیق کا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو تہاڈی زبان نے مبارک تو نکلے ہے کہ میں سودا کیتا ہے تے میں تہاڈی زبان تے یقین کر دیاں گواہی دے دیتی ہے کیوں ساڈا ایمان ہے ساڈی اکھ دھوکا کھا سکدی ہے ساڈا کن دھوکا کھا سکدا ہے پر تہاڈی زبان تو نکلے الفاظ غلط نہیں ہو سکدے اے صحابہ دا ایمان اے خوبی سی صحابہ دی ہن ساڈا ایمان ہی کمزور ہو گیا یقین کمزور ہو گیا اسباب تے وسائل تے یقین آ گیا ایسی ایسی گفتگو کردے نے ایمان والے اللہ دی قسم انج محسوس ہوندا ہے کہ جویں رب نو انہاں رب سمجھیا ہی نہیں انہاں سمجھیا رب بھی کوئی بڑی کمزور جی کوئی چیز ہے رب نو طاقتور سمجھیا ہی نہیں رب نو قدرت والا سمجھیا ہی نہیں رب نو بڑا سمجھیا ہی نہیں ایسی ایسیاں گلاں کسے نو آکھو جناب اے وظیفہ
وظیفہ کریا کر حالات بہتر ہو جان گے. پتہ کی آندا او نہیں جی اے کتھے بہتر ہونے نے, مینوں پتہ میرے وسائل ہی اینے جوگے نہیں. او تیرا رب تے کوئی یقین نہیں. ایمان کس چیز دا نام ہے؟ نبی علیہ السلام دے صحابہ دی ہے ہوئی کیفیت سی کہ اونا دا ایمان اللہ اور دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات اتے سی, او اسباب تے وسائل تے یقین نہیں سن کر دے. اے ہوئی وجہ کہ جدو اللہ تے یقین کر دے سن تے اللہ بھی انہاں نو دنیا تے انہاں دی کانڈ نہیں سی لگن دیندا. دلیل صحیح البخاری اندر ہے. نبی علیہ السلام کو لے کے کیس آیا ہے, حضرت ربیع رضی اللہ تعالی عنہ دے کولوں ایک بچی دا دند ٹوٹ گیا ہے. لڑائی جھگڑے فطرت ہے, کوئی وعدہ گھاٹا ہو جاندہ ہے, وعدہ گھاٹا ہویا انسان ہوندے ناتے غلطی ہو گئی, ایک بچی دا دند ٹوٹ گیا, وہ قصاص لین واسطے پیغمبر علیہ السلام کو لائے. تے پیغمبر علیہ السلام نے فرمایا اے ربیع تہاڈا دند توڑیا جائے گا. تے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کول موجود نے, آندے نے اللہ دے نبی جی اللہ دی قسم ہے اے دے دند نہیں توڑے جان گے. میرے پیغمبر فرماندے نے انس اے اللہ دی کتاب دا فیصلہ ہے, اے رب دا حکم ہے قصاص لیا جائے. حضرت انس رضی اللہ تعالیٰ نو اکو گل تے ڈٹے نے, اللہ دے نبی دے دند نہیں توڑے جان گے. فرمایا انس اللہ دی کتاب دا فیصلہ ہے, اور او مطالبہ کر رہے نے اساں قصاص لینا ہے, اساں دیت لینی نہیں, قصاص ہی لیا جائے گا, دند ہی توڑیا جائے گا. آخر تھوڑی دیر گفتگو ہوئی, او قوم والے دیت راضی ہو گئے, انہاں دیت لی لئی, دند نہ توڑیا. تے میرے پیغمبر نے پتہ آخر تے کی اعلان کیتا ہے, آپ فرماندے نے اِنَّ مِنْ عِبَادِ اللَّهِ اِنَّ مِنْ عِبَادِ اللَّهِ مَن لَّوْ أَقْسَمَ عَلَى اللَّهِ لَا بَرَّهُ. اے میرے صحابہ اللہ دے بندیاں چوں ایسے بھی مومن ہیں جڑے اللہ تے یقین نال قسم پا دین تے اللہ انہاں دی قسم ہی پوری کر دیا کردہ ہے. اینا یقین کہ رب دے بارے گل کیتی ہے کہ ایک دا دند نہیں توڑیا جائے گا, او قوم راضی ہو گئی. قسم اللہ تے پائیے اللہ نے میرے انس دی کانڈ نہیں لگن دیتی. کیوں؟ پتا سی میرے رب نے کہ اینا دا ایمان بالغیب ایڈا پکا ہے, اے رب تے یقین کرنے والے ایمان رکھن والے اللہ دنیا تے انی شان تے نا مقام دے دے لے. تے ساڑھے ایمان دا اے تے وجہ وسائل تے ایمان بن گیا. نماز دا وقت ہوئے دکانداری کیوں نہیں چھڑ دا؟ اسے واسطے نہیں چھڑ دا, ایمان کمزور ہو گیا. دکان چھڑ کے نماز پڑھن گیا تے گاہک ڈور جائے گا, ہائے ہائے. دکان تے یقین, وسائل تے یقین, اپنے کارخانے دے ملازمہ تے یقین, اپنی صلاحیت تے یقین کہ میں انج کرانگا, میں یہ کرانگا. اور جیڑا رب تے یقین کر لیندہ ہے اللہ پھر اتھوں نو رزق عطا کردہ ہے جتھوں دے وہم و گمان اندر بھی نہیں ہوندہ. آج جاندہ جی قرضے بڑے نے, میں محنت کرانگا, میں یہ کرانگا, میں وہ کرانگا, سارا ٹائم ہی دنیا دے اسباب تے وسائل تے ذہن دوڑاندہ ہے تے آندہ تاں قرضے لینے نے. انہیں کدی نہیں رب تے یقین کر کے آکھیا کہ میرا رب آسمان تے میرا حامی و ناصر ہے, میں اللہ تے ایمان رکھن والا, میں رب دے دین دی مدد کراں, اللہ میری مدد کر کے میرے سارے معاملے حل کر دے گا. اور ذرا رب تے یقین کر کے دیکھو. مینوں واقعہ یاد آ گیا صحیح البخاری چو, اللہ اکبر. نبی علیہ السلام دے صحابی ایک دنیا تو جان لگے نے تے کنے لکھاں دا قرضہ ہے اس دور اندر. تے قرضہ چڑھن دی نوعیت یہ سی کہ لوگاں کو امانت لیں دے تے آندے یار میرے کو امانت جیڑی ہے نا وہ اگے پیچھے نہ ہو جائے, اے امانت دا بڑا مسئلہ ہے, امانت داری بڑا معاملہ ہے, لہٰذا تسی مینوں بطور قرض چیز دے دیو, جدوں مطالبہ کرو گے میں واپس دے دیاں گا. سے نبی علیہ السلام دے صحابی وہ بطور قرض لے لیں دے, زمین خرید لیں دے. وہ زمینہ خرید دیاں کافی قرضہ لوگاں دا چڑھ گیا تے وفات دا وقت قریب ہویا تے بیٹے نو سمجھان لگے کہ میرا قرضہ میری وفات تو بعد اتارنا ہے. تے جتھے کوئی کمی بیشی ہو گئی, جتھے کوئی تنگ پہ گیا, اوتھے کہیں یا مولا زبیر, اے زبیر دے مولا,
میرے والد محترم دا قرضہ اتار دے، میرے والد محترم دے واسطے آسانیاں کر دے۔ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ تے سارا قرضہ چڑھیا سی۔ بیٹا کہن لگا اللہ دے ابا جی کون نے تواڈے مولا، کدے کولوں سوال کراں؟ کیونکہ مولا دے عربی اندر کئی معنی نے۔ مولا دا معنی مشکل کشا بھی ہے، مولا دا معنی دوست بھی ہے، مولا دا معنی آقا بھی ہے، مولا دا معنی غلام بھی ہے، کئی معنی نے۔ کیڑا مولا، کنوں پکاراں؟ کہن لگے اللہ نو پکاری تے لکھاں دا قرضہ۔ واقعہ مختصر میں اپنی بات دے متعلقہ بات کراں تے جدوں وفات ہو گئی بعد اندروں ایک زمین صرف ویچیے اللہ تے یقین کر کے تے اونا دا قرضہ اللہ نے سارا اتار دیتا ہے تے نال کنا نفع بھی دے دیتا ہے تے کئی زمیناں بچ گئیاں بعدوں۔ اے وے یقین، تیرا اللہ دی ذات تے یقین ہی کوئی نہیں۔ آج ڈالراں دے حساب نہ قرض ہے، ریالاں دے حساب نہ قرض ہے۔ آخ اپنا نام لے کے جویں یا مولا ثاقب، یا مولا العادل، یا مولا زبیر، یا مولا العبداللہ، نام لے کے اپنا رب نو پکار، اللہ تیرا قرضہ اتار دے گا۔ دی وجہ ہے صحابہ نے یقین کیتا ہے، یقین کامل کیتا ہے۔ ایس خوبی دی وجہ تو اللہ نے انہاں دے ایمان دے تذکرے پہلیاں کتاباں اندر اور قرآن دے پارے اندر کر دیتا ہے۔ اے یقین دی کمی رہ گئی، ہن ساڈا یقین ہی اٹھ گیا۔ ساڈا یقین ہوئے کہ رب کہہ رہے ہیں یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ، کہ جدوں جمعے دی اذان ہو جائے، اذان تو پہلے پہلے اللہ دے گھر اندر آ جاؤ۔ ذالکم خیر لکم، یہ تواڈے واسطے بڑا بہتر ہے۔ دسو یقین ہو جائے تے اسی یہ بہتری چھڈ کے دنیا دے گلیاں سڑکاں تے بازاراں اندر وقت ضائع کریے؟ اور اے ہی رونے نے ساڈے جڑی ساڈی زندگی مشکل ہو گئی ہے، سانو یقین کوئی نہیں رہ گیا۔ یقین ہوئے اللہ دے قرآن اندر کہ رب نے ایمان تے اعمال صالحہ دی بنیاد تے جہنم حرام کرنی ہے تے جنت دا داخلہ دینا ہے۔ تے کیا ساڈے اعمال دی اے کیفیت ہوئے کہ اسی سجے کنوں سن کے کھبے کنوں کٹ دینے ہیں، کدی عمل دا جذبہ پیدا نہیں ہویا؟ یقین ہوئے تے پتہ عمل دا جذبہ کیویں پیدا ہوندا ہے؟ فوراً، اے نہیں دو چار جمعے سوچاں گے سمجھاں گے، نہیں، فوراً تبدیلی، فوراً اللہ نال وعدہ۔ دلیل صحیح البخاری اندر ہے، مرد تے مرد عورتاں دے ایمان دا، صحابیات دے ایمان دا بھی بڑا چرچا ہے۔ صحابیات نے بھی ایمان اندر اعلیٰ ڈگری حاصل کی تھی۔ نبی علیہ السلام کو لے کون والی آئی آ کے آندی اللہ دے نبی جی مینوں مرگی دا دورہ پیندا، دعا کر دیو اللہ مینوں شفاواں عطا کر دے وے۔ میرے پیغمبر فرماندے نے ان شیتی صبرتی ولکل جنہ و ان شیتی دعوت اللہ ان یعافیکی، اے بی بی اگر صبر کریں رب جنت دے گا، تے جے آنی ہے میں دعا کر دینا اللہ دنیا تے تکلیف ختم کر دے گا۔ او بی بی دا اینا یقین ہے، دوسری گل نہیں کی تھی، آندی اللہ دے نبی اصبرو میں صبر کرانگی رب کولوں مینوں جنت لے دے آجے۔ اتنا بڑا سودا کیتا ہے کس بنیاد تے کہ پیغمبر علیہ السلام دی زبان تے یقین سی۔ پتہ سی جے پیغمبر علیہ السلام نے کہہ دیتا ہے جنت پکی ہے، ساڈا یقین کمزور ہو گیا ہے، تاں سی دینی اعمال چ پیچھے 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 سانو عمل دا جذبہ پیدا نہیں ہوندا۔ صحابہ دی ہے ہوئی خوبی سی، اینا یقین سی، فوراً عمل دا جذبہ پیدا ہو کے انہاں اپنیاں زندگیاں تبدیل کر لیا۔ تائیں کہن والا آندا ہے نا بڑے مومن دنیا وچ آئے صحابہ وانگ کسے دا ایمان نہیں، منن والی اونا اخیر کیتی، منیا قرآن حدیث تائیں، اور جیسا حکم ملیا جس دم ملیا عذر ذرا بھی کوئی لیان نہیں، فوراً عمل کما کے خوب ویکھو راضی کیتا ہے رب رحمان تائیں۔ ایسی خوبی انہاں دے ایمان دی۔ دوسری بڑی خوبی انہاں دے ایمان دی کی ہے
کہ انہاں دا ایمان غیرت والا سی، اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دی مخالفت ہوئے تے صحابی کو برداشت ہو جائے، یہ ممکن ہی نہیں۔ غیرت مند ایمان ساڑی طرح نہیں ہر چیز ہی برداشت کری ہونا ہے، ذاتی غیرت ہوئے تے لڑائیاں نے، جھگڑے نے، قتل و غارت نے، سالہ سال تک یہ دے کینے تے حسد نہیں مکدے، لیکن جدوں اللہ اور دے رسول دے دین دی واری ہوندی ہے اکائی غیرت چلی جاندی ہے، اکائی دے اندر بے غیرتی اور بے حسی آ جاندی ہے۔ صحابہ دا ایمان غیرت آلا سی، وہ فرائض و واجبات تے پھر فرائض و واجبات نے چھوٹی چھوٹی چیز اللہ اور دے رسول دی مخالفت انہاں کولوں برداشت نہیں سی۔ دلیل صحیح البخاری اندر ہے، حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں صحیح البخاری اندر پڑھے ہے، انہو رآ رجلا یخذب، ایک بندے نو ویکھے ہے انج نہ اپنے گوٹھے تے کنکری رکھ کے انج نشانے لائی جاندا ہے، جویں بچے عام کھیل دے نے، انج کنکریاں رکھ کے نشانے لا رہے ہیں۔ ہن میرے پیغمبر علیہ السلام نے اس چیز تو منع فرمایا ہے، کوئی ایڈی فرض واجب چیز نہیں فرمایا، نہیں اے کام نہیں کرنا، کیوں؟ اے دشمن نو کوئی نقصان نہیں دیندی، ہاں اے اپنا نقصان کر دی ہے، کی کسے دا دند توڑ دے گی، کسے دی اکھ پھوڑ دے گی، ظاہری بات ہے۔ ہن چھوٹے بچے جویں گلیل چ پا کے تے نشانے لاندے نے، اے چیز حرام ہے، انہاں بچیاں نو اے چیز نے نقصان کر دیاں نے گلیلاں، اے انجی کری جا رہا ہے۔ عبداللہ بن مغفر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے منع کیتا ہے اس عمل تو بعد آ جا، اے عمل نہ کر، اے فعل نہ کر، اے کہہ کے چلے گئے، واپس آئے تھوڑی دیر تو بعد تے او ماشاءاللہ پھر لگا سی، جویں کئی بچے عادتاً ضدی ہوندے نے، وہ لگا پھر میرے پیغمبر علیہ السلام دے صحابی دی غیرت گوارا نہیں کیتی۔ نبی علیہ السلام دے صحابی فرماندے نے لا اکلمک قضا و قضا وفی روایت مسلم لا اکلمک ابدا۔ عبداللہ بن مغفل آندے نے میں تینوں نبی علیہ السلام دی حدیث سنائی سی، تو پھر بعد نہیں آیا، جاج تو بعد میں پوری زندگی تیرے نال کلام نہیں کرانگا۔ اے وے غیرت والا ایمان، غیرت مند صحابہ مومن، اج تو بعد میں تیرے نال کلام نہیں کرانگا، اے چھوٹی جے سنت دی مخالفت کیتی ہے، چھوٹے جے آپ تے حکم دی مخالفت کیتی ہے، فرماندے نے جا اج تو بعد میں تیرے نال کلام نہیں کرانگا۔ تے ساڈی کیفیت، ساڈا ایمان ذاتی غیرت ہے، ذرا بھرا نے گل کیتی ہے بھرا نو کہہ دینا ذاتی مسئلہ ہے تے پوری زندگی میں تیرے بوئے تے نہیں آنا، میں مر گیا میری منجی نو ہاتھ نہ لائی، اینی کرنٹ ہے میرے اندر، میں تو میری گل دی لاج نہیں رکھی، تو مینوں گل کروا کے بست کرایا، جاج تو بعد میں تیری شکل نہیں ویکھنی۔ سکے بھرا نہ لڑائی کر لئیے، ذاتی غیرت ہے، تے جے سگا بھرا بے نماز ہے، یاریاں لگیاں نے، سگا بھرا جناب اللہ دے دین دا دشمن ہے، ہر ویلے زہر اگلدا رہندا ہے، کدی سنت دا مذاق اڑاندا ہے، کدی کسے چیز دا مذاق اڑاندا ہے، اے دی غیرت ٹس تو مس نہیں ہوندی۔ صحابہ دی کیفیت کی ہے، نبی دے صحابی ایمان غیرت مند سی، تاں اللہ نے انہاں نو سچے تے کھرے مومن آکھیا ہے۔ ایسی غیرت، ایسی دلیری، ایسی جرت، صحیح البخاری اندر ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولو ایک بندے نے احرام دی حالت اندر حج دے موقع تے سوال کیتا ہے حجر اسود دے بارے تہاڈا کی خیال ہے، اینو بوسا دینا چاہیے کہ نہیں؟ تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے بوسا دیتا ہے، تے نبی پاک دے صحابہ نے بوسا دیتا ہے، نبی پاک نے انہوں چھویا استعلام کیتا ہے، تے نبی پاک دے صحابہ نے کیتا ہے۔ ایک کہن لگا یمن جو آیا سی ارائیتا ان زخمتو ارائیتا ان غلبتو، اے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تہاڈا کی خیال ہے جے رش پہ جائے تے میں بوسا نہ لے سکاں، استعلام نہ کر سکاں، اشارہ نہ کر سکاں، پھر کی حکم ہے جے میں میتے چیز غالب آ جائے میں کم کر ہی نہ سکاں؟ تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ غصہ آ گیا ہے، فرماندے نے اجعل ارائیتا بالیمنی، اے اگر مگر اپنے یمن چ رکھ کے آیا کر، او حدیثو کا رسول اللہ،
میں تینوں اللہ دے پیغمبر دی حدیث سنائی ہے تے تو میرے کولوں میری رائے پوچھنا ہے۔ ایسی غیرت تو ساڑی کیفیت کی ہے؟ مسئلہ آ جائے اے میرا امام نہیں ماندا، اے میرا چودھری نہیں ماندا، اے میرا مفتی نہیں ماندا، اے میرا مولوی نہیں ماندا، اے میرا فلان نہیں ماندا، اے میرا ذہن نہیں ماندا، اے میری برادری نہیں ماندی۔ صحابی دا ایمان کنی غیرت والا ہے، فرماندے نے آرا ایتا اے اگر مگر یمن چ رکھ کے آیا کر، پیغمبر علیہ السلام دی حدیث تینوں سنا رہا، تینوں حیا نہیں آئی؟ ایتھے ہی بس نہیں، حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک دن درس دے رہے نے تے درس اندر پیغمبر علیہ السلام دے فرمان سنائے تے اونا جو ایک فرمان سنایا الحیاء لا یاتی الا بخیر۔ اور لوگو نبی پاک نے فرمایا جیڑی حیا دین والی ہے، ایمان والی ہے، وہ ہمیشہ خیر لے کے ہوندی ہے۔ تے مجمع اندر ایک بشیر بن کعب بندہ موجود سی، آندا ہے اے عمران مکتوب فی الحکمہ، حکمت دیاں کتاباں بھی لکھے ہے ان من الحیاء وقارن و ان من الحیاء وقارن، اے حیا جڑی ہے بڑی عزت والی چیز ہے، اے حیا جڑی ہے بڑی اچھی چیز ہے، اے تے حکمت دیاں کتاباں اندر بھی لکھے ہے۔ ہن گل ایڈی کوئی نہیں سی، لیکن جڑا انداز سی نا کہ پیغمبر علیہ السلام دی حدیث دے مقابلے اندر اے اپنی حکمت پیش کر رہے ہیں، اپنا دماغ پیش کر رہے ہیں، اپنی سمجھداری پیش کر رہے ہیں۔ تے صحیح مسلم اندر میں پڑھیا ہے فغضب عمران، حضرت عمران بن حسین نو غصہ آیا حتی مرت عیناہ، اینا صحابی نو غصہ آیا کہ اکھاں سرخ ہو گئیاں تے فرمان لگے غصے نال احدثک عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تحدثنی عن صحیفتک، میں تینوں جگاں دے پیر دی بات سنائی ہے تے تو اے دے مقابلے اندر اپنے صحیفے مینوں سنا رہے ہیں۔ تینوں شرم نہیں آئی، تینوں حیا نہیں آئی، تیری ایمان دی غیرت دا جنازہ نکل گیا، تیرے ایمان نے تینوں چنجوڑیا نہیں کہ پیغمبر علیہ السلام دی بات دے مقابلے اندر تو اپنی حکمت پیش کر رہے ہیں۔ میرا ذہن کہندا ہے، میرا فہم کہندا ہے، میری تنائی کہندی ہے صحابہ نو اگر ایمان دے حوالے نال ڈگری ملی اولئک هم المؤمنون حقا، او دی وجہ ایسی صحابہ دا ایمان کامل یقین والا، صحابہ دا ایمان غیرت والا۔ اللہ دے کولوں دعا ہے اللہ سانو بھی ایسا یقین اور ایسی غیرت عطا فرما دے وے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهد اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدا عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم۔ اے کیلان جامعہ سلفیہ للبنات محلہ رشید کلونی، بالکل ہے ساڑھے جو ملحق جامعہ ہیں، بروز اتوار نو صبح 9 بجے تو لے کے 11 بجے تک درس قرآن دا انعقاد کیتا گیا۔ خواتین پورے وقت تے جامعہ اندر تشریف لے جائے۔ دوسرا کسی ساتھی مسئلہ پوچھے ہے کہ جمعہ دیاں پہلے 2 اذاناں ہوندیاں سن تے اسی ایک اذان تو بعد سنتا پڑھ لیندے سن دوسری اذان تک۔ پہلی بات یہ کہ نبی علیہ السلام دے دور اندر اور جناب صدیق اور جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما دے دور اندر جمعے دی ایک ہی اذان دیتی جاتی۔ صحیح البخاری اندر جدوں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ بنے تے پھر چونکہ آبادی بڑھ گئی، بازار اندر رش شروع ہو گیا تے گھڑیاں دا ادو اتنا دور نہیں سی تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بازار اندر ایک زورا پہاڑی
اتھے ایک اذان شروع کروائی تاکہ لوگ وقت سر اپنا کاروبار چھڈ کے تے وقت سر جمعہ پڑھن۔ صحابی رسول جمعے نو کتنی اہمیت دین والے نے تاکہ لوگ اول وقت تے مسجد اندر پہنچن، اس واسطے انہاں اہتمام کیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بھی مسجد اندر دوسری اذان نہیں دیتی کہ مسجد اندر ہی دو اذانہ ہو جان، اذان انہاں دوسری ضرور شروع کیتی ہے لیکن وہ ضرورت دیتا بازار اندر، مسجد اندر انہاں تو بھی ثابت نہیں۔ لہذا نبی علیہ السلام دی اور صحابہ دی یہ ہوئی سنت ہے کہ جمعے دی ایک اذان ہوئے۔ دوسرا مسئلہ رہ گیا سنت اور نوافل ادا کرن دا، وہ بھی صحیح البخاری اندر ہے۔ آپ نے فرمایا جیڑا بندہ اچھے انداز نہ غسل کردا ہے، جنی وہ دی استطاعت ہے طہارت و پاکیزگی کردا ہے، پھر خوشبو لگاندا ہے، تیل لگاندا ہے، پھر جنی جلدی ممکن ہے اللہ دے گھر اندر آ جاندا ہے تے جدوں پہنچدا ہے آوندیاں سارو سنتاں شروع کر لوے، نفل شروع کر لوے، بغیر نفل پڑھن تو وہ بیٹھ نہیں سکدا، جدوں آئے ادوں ہی شروع کر لوے، نہ اذان دے وقت دا انتظار اور نہ جمعے والے دن زوال دی پابندی ہے۔ اے نہیں کہ زوال دا وقت نہیں ہوندا، وقت تے ہوندا ہے لیکن پابندی ختم ہے۔ فرمایا جنی چاہے جننے مقدر اندر ہون، 2 4 8 10 12 کوئی پابندی نہیں۔ پہلی جیڑی اذان ہوندی ہے جدوں امام منبر تے کھڑا ہو جاندا ہے اس اذان تک جننے نفل چاہے پڑھ لوے۔ فرمایا پھر اذان ہو گئی ہے، ہن انہیں سکون نال جمعہ سنے ہیں، خاموشی نال سنے ہیں، اور پھر جمعے تو بعد انہیں پورے آداب دے نال اللہ دے گھر چو اپنے کام کاج تے مصروف ہو گیا، چلا گیا۔ فرمایا اینا عمل کردا ہے اللہ 2 ہفتیاں دے درمیان یا 2 جمعیاں دے درمیان یعنی 7 دن دے اللہ دے گناہ معاف کر دیندا ہے۔ اتنی بڑی فضیلت تو اسی محروم ہاں کہ جڑے اذان تو بعد لوگ ہوندے نے وہ تے اس رجسٹر اندر بھی نام نہیں جاندا کہ جنہاں دا اللہ دے ہاں جا کے حاضری پیندی ہے کہ اے لوگ جمعہ پڑھن آئے سن۔ اور نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ 3 خطبے چھڑ دیندا ہے، خطبے نہیں سندا، واعظ نہیں سندا، نماز دے وقت ہوندا ہے، لیٹ ہوندا ہے، فرمایا اللہ او دے دل تے مور لا دیندا ہے، نفاق دی مور لگ جاندی ہے۔ اے موراں لگیاں نے، دل سیاہ ہو گئے نے کہ سانو عمل دا جذبہ پیدا نہیں ہوندا، اسی سن کے سجے کنوں کڑ دینے ہیں، کھبے کان نال ٹس تو مس نہیں ہوندے۔ تو اپنی ایک کیفیت، وہ انداز، اے رویے بدلنے چاہیے نے۔ کتنی کو زندگی ہے، 40 سال 50 سال، کیا جڑے اس مسجد دی پہلی صف دے نمازی سن وہ اج دنیا اندر موجود نے؟ اس مسجد نو تعمیر کرنے والے کیا اج دنیا تے موجود نے؟ اینی کو زندگی تے بندہ اسلام تو انج دور ہو کے اسلام دے نہ شعائر دے نال اتنا مذاق اور اس قسم دا رویہ اپنائے، حکم دے عمل بھی کرے پر مرضی اپنی شامل کرے۔ گزشتہ خطبہ جمعہ اندر بھی یہ ہوئی گزارش کیتی سی کہ اپنی مرضی نہیں، اسلام عمل کیتا تے پھر پورا کرنا ہے تے پھر ہی کامیابی ہے۔ تو بہرحال کوشش بھی کرو، دعا بھی کرو۔ میں بھی انشاءاللہ دعا کرنا کہ اللہ سانو اول وقت جمعے پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ زندگی دا آخری جمعہ بھی اول وقت اللہ دے گھر اندر پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ زندگی دی آخری نماز بھی با جماعت تکبیر اولا نہ پڑھن دی توفیق عطا فرمائے، جنہیں بیمار نے اللہ سب دیاں بیماریاں دور فرمائے، ایسی شفا عطا فرمائے کہ بیماری دا نام و نشان باقی نہ رہے۔ میرے اللہ جنہیں مسلمان موحد دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں نو نور دے نال منور فرما، نیک سن تے درجات بلند فرما، گناہگار سن تے انہاں دیاں غلطیاں تو درگزر فرما۔ اے میرے اللہ اسی بڑے گناہگار، بڑے خطا کار، بڑے سیاہکار، اللہ ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اعلانیہ پوشیدہ معاف فرما، پہلے بعد والے معاف فرما۔ میرے اللہ زندہ رکھی اسلام تے، موت آئی ایمان دی حالت اندر شہادت دی موت نصیب فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔